جیڑا مسئلہ کدے کول حل نہیں ہوندا وہ امام ابو حنیفہ کول حل ہوندا ہے۔ وہ بندہ آیا نا گھر تے اودیاں دو بیویاں سن، ایک اوپر والی چھت تے رہندی، ایک نیچے والی۔ گرمیاں دی دوپہروں دا دل کرے اوپر والی چھت تے جاواں تے ہوا وچ جا کے ٹھنڈی ہوا چ بیٹھا، سیڑھیاں چڑھ رہا تے بیوی نے ویکھ لیا، بیوی نے پاؤں پکڑ لیا، آکھیا تو میرے کول آ۔ اوپر والی ویکھیا اونے بھی ضد کر لیا، اونے والاں تو پکڑ لیا، اونے آکھیا میرے کول آ۔ او بال کھچے، اے پاؤں کھچے، او گرمی چ غصے چ سی، اونے آکھیا جے اوپر تیرے کول آواں تے تینوں طلاق، نیچے تیرے کول آواں تے تینوں بھی طلاق۔ جدو غصہ ٹھنڈا ہویا تے سیڑھی تے بیٹھ رہا، نہ اوپر جاوے نہ نیچے جاوے۔ کسی نے آکھے مسئلہ تے امام ابو حنیفہ ہی حل کر سکتے ہیں، ہور کسی دی سمجھ وچ نہیں ہونا۔ انہیں امام ابو حنیفہ کو بندہ بھیجا، حضور ایک گل کر بیٹھا۔ آپ نے فرمایا انج کر، اوپر والی بیوی نیچے لے آیا یا نیچے والی نو اوپر لے جا، نہ انہوں طلاق تے نہ انہوں طلاق۔ یعنی جیڑا مسئلہ کسی تو حل نہیں ہوندا امام ابو حنیفہ کو حل ہوندا ہے۔ تے گھر وچ ماں سی نا، عام سادی جی ماں، تے محلے دی جڑی مسجد قاری صاحب سن نا، انہاں دا نام سی ابو ذر۔ آواز چنگی سی، خطاب چنگا کر لیندے سی، تقریر چنگی کر لیندی سی۔ عورتاں نہیں ویکھدیاں کہ علم کتنا، او ویکھدیاں آواز کیسی ہے، تقریر چنگی کر دے، او سمجھدیاں اے بڑا عالم ہے۔ اپنا پتر امامہ دا بھی امام ہے، او جدی کلاس وچ داخلہ لین واسطے ہارون رشید ورگے بادشاہاں دیاں سفارشاں کرانیاں پیندیاں نے۔ اپنا پتر امام الائمہ، پر ماں نو لگدا کہ او جڑے مسجد دے قاری صاحب نے نا، او تقریر چنگی کردے نے، انہاں نوں مسئلے زیادہ ہوندے نے، میرے پتر نہ بڑے عالم نے۔ ماں نو مسئلے دی لوڑ پینی تے اپنے پتر ابو حنیفہ نو بلا کے کہنا او ذرا ابو ذر کول جا تے آ مسئلہ تے پوچھ کے آ۔ تے آپ نے نہیں کہنا ماں جی میں آپ دس دینا، نہیں، ماں نے آکھنا مسئلہ پوچھن جا تے مسیح تے ٹر جانا۔ او قاری صاحب ہاتھ بن کے اٹھ کے کھلو جانا، امامہ دا بھی امام آ گیا۔ انہاں عرض کرنی حضور کدھر آئے ہو؟ آپ نے فرمانا اماں جی نے مسئلہ پوچھن بھیجا ہے۔ وہ قاری صاحب نے کہنا سونے سارے جگ مسئلہ تیرے کو پوچھتا، تسی میرے کو فرمانا ماں دا حکم ہے نا۔ آکھنا چلو پوچھو۔ آپ نے مسئلہ پوچھنا تے قاری صاحب نے کہنا یہ مسئلہ تے مینوں آوندا ہی نہیں، تے آپ نے فرمانا تینوں میں دسنا، تو مینوں دس، میں ماں نوں دساں گا۔ ہائے ہائے ویکھ ماں دی قدر وڈے لوگاں نوں پتہ چلے آ کے پیچھے ماں دیاں دعاواں پاویں امام الائمہ ہی ہوے۔ امام ترمذی آپ فرماتے نے میرے محلے دے 4 لڑکے درس نظامی کرنے واسطے ٹرے تے میں بھی ٹریا تے ماں نے آکھیا تو نہیں جانا، تو میری خدمت کر۔ فرماتے نے اس دور وچ ٹک ٹاک نہیں سی نہ ہوندی اجے، تے عزت ٹک ٹاکراں دی نہیں سی ہوندی، اودوں عالماں دی عزت ہوندی سی۔ اودوں عزت دا مرتبہ تے معیار ٹک ٹاک تے مشہور ہونا نہیں سی، اودوں عالم جڑا بڑا ہوندا سی لوگ اودا احترام تے عزت زیادہ کردے سن۔ تے بچیاں نوں اے نہیں سی لگدا کہ میں بھی ٹک ٹاکر ہو جاواں، نہیں، بچیاں نوں لگدا سی میں بھی عالم بنا۔ امام ترمذی نے خیال کیتا کہ میرے یار جدو عالم بن کے آنے نے تے لوگاں انہاں نوں ہار پھلاں دے پہنا کے انہاں دا استقبال کرنا ہے، تے میں پنڈ وچ رہ کے جاہل ہی رہ جاواں گا۔ ہن ماں اجازت نہیں دیندی، تو نہیں جانا۔ آپ ایک دن پہلی دے بننے تے بیٹھ کے رو رہے تھے کہ وڈیرے جی بابا جی آئے، فرمان لگے کیوں رونا ہے؟ آکھے ماں نے اجازت نہیں دیتی، میں تے عالم بننا سی۔ بابا جی نے فرمایا کتاباں میں تھیلے چ لے کے آیا، تو روز اس بننے تے آ جایا کر، میں تینوں ایتھے پڑھانا واں گا۔ 8 سال بابا جی پڑھانا ہوندے رہے، بننے تے بیٹھ کے پڑھدے رہے۔ ادھر یار بھی عالم بن کے آئے، ادھر بھی عالم بن گئے، اور یار بھی آئے تے اے بھی جدو کٹھے ہوئے تے آخری کلاس دا آخری سبق تے بابا جی آخری سبق پڑھا کے جدو ٹرن لگے نا، امام ترمذی فرماتے نے میں ہاتھ پڑھ کے عرض کیتی بابا جی تسی ہے کون ہو؟ آپ نے فرمایا میں خضر علیہ السلام ہوں۔ آکھیا تے منوں کیوں پڑھانا دے رہے ہو؟ فرمایا انہاں لوگاں کول پڑھیا تینوں میں پڑھان آیا صرف اس واسطے کہ تو ماں دا ادب کیتا سی۔ ہمیں جیڑا بھی محدثین دا امام ہوئے پیچھے دعاواں، سارے بولو پیچھے دعاواں۔ ماں دیا سلطان العارفین کدی کدی بات سناواں، حضرت سلطان باہو رحمت اللہ علیہ کہ محنت کر کے لینی ہے جا آج تو بعد مسجد ٹینکی چ پانی بھریا کر کے لوگوں نے وضو کرایا کر۔ آپ گئے دریا تو لوٹا پانی دا بھر کے لیا، ٹینکی چوں نے لیا تے ٹینکی ایکو لوٹے نال بھر گئی۔ او پرانے مرید عرض کیتی بابا جی یہ عجیب ہی نوجوان ہے، ایکو لوٹے نال ٹینکی بھر دیتی ہے۔ بابا جی نے ویکھیا سامنے بٹھایا تے خیال کیتا نا میں چیک نہ کریں چیز کی ہے۔ اچانک شاہ حبیب رحمت اللہ علیہ قادری نظراں دی چلے ہو گئے۔ حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے بھی روحانی پرواز کی تھی، حضرت شاہ حبیب دا پیچھا بے کر دینا ہے۔ حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ ایک کھیت دے اندر حل پہ چلا دینا ہے۔ سلطان باہو نے حل دے اتے جا کے ہاتھ رکھے آؤ، کہنے لگے شاہ جی ساڑے ہوندیاں حل تسی تے نہ چلو،
शाह जी फरमान लगे इत्थे भी आ गया है, हाथ पकड़ के वापस अपने डेरे ते लेके आए। अजय बैठा लगे शाह भी बकादरी फिर गायब हो गए। सुल्तान बाहू ने भी रूहानी पीछा किया, देखिए हजरत शाह भी रहमतुल्लाह भेस बदल के एक पिंड की छोटी जी मस्जिद कारी बन के बच्चों को कुरान पे पढ़ा देने। सुल्तान बाहू भी बच्चा बन के सामने बह गए, कहने लगे शाह जी मैनू भी कुरान पढ़ाया जाए। शाह जी फरमान लगे इत्थे भी आ गया है, हाथ पढ़ के डेरे ते आ गए। अजय बैठा लगे थे शाह भी फिर गायब हो गए। हजरत सुल्तान बाहू ने रूहानी पीछा किया, देखा शाह भी बकादरी रहमतुल्लाह अलैह एक मंदिर के बाहर बैठ गए, हिंदुओं के मथे ते तिलक पे लगा देने। हजरत सुल्तान बाहू सामने बैठ गए, कहने लगे शाह जी एक तिलक मैनू भी लाया जाए। शाह भी बकादरी फरमान लगे इत्थे भी आ गया है, पकड़ के डेरे ते ले आए, सामने बिठा के फरमान लगे मुंडिया मैं ते जिंदगी दिया रातां मुसल्ले ते गुजार के मुकाम लेने, तू किथों लेके आया है? हाथ जोड़ के कहने लगे शाह जी जेड़ियां मंजिलां तुसीं पे वखांदे हो इत्थे मां ने दुध पिला दियां भी खाइयां।